حمد و ثنا کبریائی بڑائی یکتائی تنہائی وحدانیت بزرگی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی بابرکت مقدس مطہر ذات دے واسطے درود و سلام امام کائنات سید الانبیاء سید الثقلین ساقی کوثر شافی محشر نبی رحمت جناب محمد رسول اللہ سارے پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آپ دی ذات مبارکہ دے کہ جس ہستی مقدس نے دین اسلام نو ساڈے تک پہنچائے ہی نہیں بلکہ پہنچانے دا پورا حق ادا کر دیتے۔ رحمت اور بخشش دی دعا صحابہ کرام اولیاء اعظام بزرگان دین واسطے کہ جنہوں نے اپنے لہو نال شجر اسلام دی آبیاری کیتی ہے۔ اللہ انہاں سب دیاں قبرانوں جنت دا باغیچہ اور گنچہ بنائے۔ حضرات ذی وقار انتہائی توجہ دے نال پورے انہماک دے نال چند کو منٹاں دی جو گفتگو ہے انہوں سماعت کرنا اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے، التجا ہے، استدا ہے۔ اللہ جو کچھ بیان کیتا جائے اللہ حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ سنا کے مینوں تانوں اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ میرے واسطے تواڈے واسطے سامعین واسطے مرد و خواتین واسطے اللہ تعالیٰ اسنو ہدایت دا سبب اور نجات دا ذریعہ بنائے، توشائے آخرت توشائے جنت بنائے۔ جو آیا مبارکہ میں اس وقت تساں احباب دے گوشت گزار کیتی ہے نا، پوری توجہ دے نال پہلے اس دا ترجمہ سماعت کرو۔ انشاءاللہ بڑا فائدہ ہوئے گا۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک دن نہ جبریل آئے۔ کون آئے؟ اور بولو اچھی بولو، کون آئے؟ جبریل آئے تے آ کے نہ میرے محبوب نبی دے کول بہ گئے تے بڑے ادب نل بڑے احترام نل قرآن پاک دیاں انہاں آیات نو میرے نبی تے نازل فرمایا۔ سنو، فرمایا عرض کی دی اللہ لا الہ الا۔ یہ کون عرض فرما رہے نے؟ جبریل۔ تے کینوں عرض کر رہے نے؟ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو۔ اللہ آسمان والے دا قرآن جبریل لے کے آئے۔ اللہ لا الہ الا ہوا، فرمایا ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی اعلان فرما دیو
اللہ تو علاوہ کوئی معبود برحق نہیں ہے، اللہ تو علاوہ کوئی اور معبود نہیں ہے جی دی عبادت کیتی جائے، جی دی عبادت کیتی جائے، جی دی پوجا کیتی جائے، جی دی پرستش کیتی جائے، جی دے سامنے اپنے دکھڑے رکھے جان، سنائے جان، جی دے سامنے گڑ گڑایا جائے، جی دے کو منگیا جائے۔ اور اے دعوت صرف آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہی نہیں لے کے آئے، بلکہ آپ تو قبل 1,24,000 انبیاء و رسول آئے، کم و بیش سارے یہی دعوت لے کے آئے۔ جڑے ستے ہوئے نے جاگ پو، جاگ کے جاگنے جمعہ جاگدے سنیا کرو، سونکے نے سنیا کرو۔ نیند تو ویسے نیندرا تو مینوں 3 دن ہے، ہاں جی مینوں چاہیے کہ میں سو کے تمہیں جمعہ پڑھاواں ہے، تو تسی ستے پہ سوندے ہو، اللہ دے بندے ہو، میں نہیں ستا، 3 دن دا نیندرا میں نہیں ستا، جاگدا تواڈے سامنے کھڑا، تو تسی ماشاءاللہ پکھے دی ٹھنڈی ٹھنڈی ہوا آ رہی ہے، تے ہوا دے نال ہاں جی تسی سو رہے ہو، نیند پوری کر رہے ہو۔ یہ نیند نون جیڑی ہے نا، یہ ماشاءاللہ جمعے تو پہلے گھر پوری کریا کرو، اللہ تہاڈی نیند چ برکت پاوے۔ تے میرے کول جدو آؤ نا جاگدے آیا کرو، تے جاگدے جایا کرو ہے۔ سنو ذرا قرآن اللہ پاک دا، حضرت جبریل امین میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اندر حاضر ہوئے تے آنے نے، آقا جی آسمان والا رب پیغام پہ دندائے، آسمان والا رب دعوت پہ دندائے، سونے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا دے لب مبارک جنبش اندر آئے۔ میرے آقا فرمایا ہوئے گا جبریل 10 جلدی کر، میرے رب دا کی پیغام ہے، میرے رب دا کی حکم ہے، میرے رب دا کی آرڈر ہے۔ آوازاں دیئے اللہ لا الہ اللہ لا الہ الا ہوا، اللہ تو سوا کوئی معبود برحق نہیں ہے جدی عبادت کیتی جائے، جنوں پوجیا جائے، جدی پرستش کیتی جائے، جدی پوجا پاٹ کیتی جائے، جدے کولوں اولاداں منگیاں جان، جدے واسطے نظراں نیازاں دتیاں جان، جدے سامنے گڑ گڑایا جائے، رویا جائے، التجاواں کیتیاں جان، یہ ساریاں خوبیاں دا مالک، یہ ساریاں صفات دا مالک بولو کون ہے؟ اللہ میرا اللہ تے کلا، اللہ اکبر کبیرہ۔ کون؟ اللہ توجہ فرمایا جے ایکو اللہ ایو جی توحید اللہ پاک دی، جے ایکو اللہ ایو جی توحید اللہ پاک دی، کون کرے میرے کلے اللہ دی برابری۔ اور لوگوں تو جو فرمایا جے کون کرے میرے کلے اللہ دی برابری، اللہ کلا کوئی نہیں جے اس دی برادری۔ تھوڑی برادری ہے، میری برادری ہے، تھوڑا کنبہ ہے، تھوڑا قبیلہ ہے، میرا کنبہ تے قبیلہ ہے۔ لوگو اللہ دا کوئی کنبہ نہیں، اللہ دا کوئی قبیلہ نہیں، اللہ دی کوئی برادری نہیں، جے ایکو اللہ ایو جی توحید اللہ پاک دی، کون کرے میرے کلے اللہ دی برابری۔ اللہ کلا کوئی نہیں جے اس دی برادری، جے کو اللہ ایو جی توحید اللہ پاک دی۔ کون اللہ؟ لگی ہوئی پیاس
اسماعیل ننی جان سی حضرت اسماعیل دا تذکرہ بھی آنا ہے انشاءاللہ آئندہ خطبات اندر آئندہ جمعۃ المبارک دے خطبات اندر اسماعیل نبی دا تذکرہ بھی آئے گا ابراہیم نبی دا بھی تذکرہ آئے گا سنیا جے ذرا لگی ہوئی پیاس ابراہیم ننی جان سی دوڑی صفا مروہ تے مائی پریشان تھی پھر پیرا دلوں زمزم چلون والا کون اب بولو کون ہے پھر پیرا دلوں زمزم چلون والا کون جے اکو اللہ ایو جی توحید اللہ پاک دی مریم نو بیٹا دیوے قدرت کمالے لال منگے زکریا نال چٹے والے مریم نو بیٹا دیوے قدرت کمالے لال منگے زکریا نال چٹے والے پھر زکریا نو بیٹا ادون والا کون جے کو اللہ ایو جی توحید اللہ پاک دی آؤ لوگو میرا اللہ کلائے اللہ ہی مشکل کشائے اللہ ہی حاجت روائے ساریاں تعریفوں سے اللہ واسطے جس اللہ نے مینوں تے تانوں انسان بنایا ساریاں تعریفوں سے اللہ واسطے جس اللہ نے مینوں تے تانوں مسلمان بنایا وہ ساریاں تعریفوں سے اللہ واسطے جس اللہ نے مینوں تے تانوں نبی پاک علیہ السلام دی امت اندر پیدا فرمایا ہے کتے اللہ سانو چوڑے نہیں بنا چھڑیا ہاں جی اللہ سانو کیمونسٹ نہیں بنا چھڑیا اللہ سانو اتھیسٹ نہیں بنا چھڑیا اللہ سانو عیسائی نہیں بنایا اللہ اکبر کبیرہ اللہ سانو بنایا ہے تے مسلمان بنایا ہے اور کتے اللہ سانو گدا کوڑا کھوتا نہیں بنایا اللہ سانو انسان بنا دیتا ہے کڈا وڈا رب دا فضل تے رب دا احسان ہے تے جس اللہ نے ساڑے تے انہیں احسان فرمائے نے پھر عبادت او دے واسطے ہونی چاہیے دی کہ غیر واسطے ہونی چاہیے دی اب بولو اور پھر سجدہ کی دے واسطے رکوع کی دے واسطے اللہ اکبر کبیرہ نماز کی دے واسطے قربانی کی دے واسطے اللہ واسطے سنو قرآن دی اگلی آیت اگلا قرآن پاک دی آیت اگلا جملہ اگلے الفاظ فرمایا اللہ لا الہ الا ہوا لَيَجْمَعَنَّكُمْ إِلَىٰ يَوْمِ الْقِيَامَةِ لَا رَيْبَ فِيهِ لوگو اللہ کلا جے اللہ تو سوا کوئی معبود برحق نہیں ہے تے ان قریب قیامت دا دن قائم ہونے والا ہے تے اس دن اللہ تعالیٰ ساریاں نو جمع کر کے اپنی عدالت اندر کھڑیاں کر لے گا لا ریب فی یہ دے اندر کوئی شک نہیں ہے ومن اصدق من اللہ حدیثا تے لوگو اے دسو کہ اللہ نالوں سچا کون ہے اللہ دی بات نالوں سچی تے پکی بات کی دی کوئی ایسا ہے جی دی بات اللہ نالوں بھی سچی ہوئے تے پکی ہوئے آؤ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول نا حضرت جبریل بیٹھے نے کون بیٹھے نے سارے بولو کون بیٹھے نے حضرت جبریل امین میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول بیٹھے نے تے آسمان تو نا اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اندر نا ایک فرشتہ آیا
تے آ کے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو عرض پیا کردا ہے آندا ہے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ الصلاۃ والسلام جی مینوں آسمان والے رب نے تہاڈی طرف گھلیا ہے۔ کینے گھلیا ہے؟ اوے بول دے نہیں ہو، کینے گھلیا ہے؟ آسمان والے رب نے مینوں تہاڈی طرف گھلیا ہے۔ یا محمد ارسلنی الیک ربک، مینوں تہاڈے رب نے، میرے رب نے، آسمان والے رب نے، ساری کائنات دے رب نے تہاڈی طرف بھیجے تے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم قال افمالکا نبیا، سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جی یجعلک عبدا، اللہ نے مینوں تہاڈی طرف گھلیا ہے تے اللہ نے جا میرے نبی کول چلا جا تے میرے محبوب پیغمبر نوں پوچھ کے آ بھی آسمان والا رب آندا ہے تانوں نبوت میں عطا کر دیتی ہے تو تانوں بادشاہ بھی بنا دیواں، تانوں بادشاہ بھی بنا دیواں۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اللہ کہہ رہے نے میرے نبی نو پوچھ کے آئی بھی اللہ فرمانے نے سونیا تانوں نبی بھی بنایا ہے تے تانوں بادشاہ بھی بنا دیواں۔ تسی نبی بننا چاہتے ہو تے نبی دے نال نال بادشاہ بھی بننا چاہتے ہو، یا تسی اللہ دے بندے اور اس دے رسول بننا چاہتے ہو؟ ہاں جی، مولانا شریف الہ آبادی رحمۃ اللہ علیہ وہ بڑے پیارے انداز اندر فرمایا کرتے سن بھی اللہ آسمان تو فرشتے نو گھلیا تے اللہ نے میرے نبی نو پوچھ کے آئی امیر نبی بننا چاہنا ہے کہ غریب نبی بننا چاہنا ہے؟ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کول جبریل بیٹھے نے، گل بڑی لطف اندوز ہے، بڑی پیاری بات ہے، توجہ فرمایا جے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول جبریل بیٹھے نے، حضرت جبریل امین عرض کر دینے تواضع لربک یا محمد، اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم عاجزی اختیار کرو، عاجزی اختیار کرو، بل عبدن رسولا۔ اللہ دے محبوب نبی نے جواب دیتا میرے آسمان والے رب نو جا کے میرا پیغام دے دیا جے کہ تہاڈا نبی محمد کہہ رہا ہے کہ اللہ جی میں تہاڈا بندہ بننا چاہنا، تہاڈا رسول بننا چاہنا، میں بادشاہ نہیں بننا چاہنا۔ اللہ اکبر کبیرہ۔ تے میرے پاک پیغمبر جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ پاک نے آپ نو کنیاں شانہ عطا فرمائیاں، کتنے مقام عطا فرمائے، کتنی عزت عطا فرمائی تے میرے نبی نا ویکھو اتنی شان اور اتنا مقام ہون دے باوجود کائنات دے امام نبی جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے عاجزی اختیار کی دی ہے۔ آقا نے عاجزی اختیار کی دی ہے۔ حالانکہ حدیث پاک دے الفاظ نے جیڑا فرشتہ رب دا سنیا لے کے، رب دا پیغام لے کے اللہ دے محبوب نبی دے کول آیا ہے، اس تو پہلے وہ دنیا تے آیا ہی نہیں، پہلی باری میرے پاک پیغمبر دی خدمت اندر آیا ہے، اس تو پہلے دنیا تے آیا نہیں۔ تے میرے نبی نے اللہ اکبر کبیرہ آقا نے کنی عاجزی دا اظہار کیتا ہے، نبی پاک علیہ السلام نے کنی محبت دا اظہار کیتا ہے تے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے محبوب بندے پیارے پیغمبر
کی دعوت دیندے نے قوم دے لوگاں نو، کی پیغام دیندے نے؟ آقا علیہ الصلوۃ والسلام لوگاں نو دعوت کی دیندے نے، پیغام کی دیندے نے؟ آقا فرمانے نے لوگو ایک اللہ دی عبادت کرو، اللہ تعبدو الا اللہ، اللہ دی عبادت کرو، اللہ تو علاوہ کوئی معبود برحق نہیں جے۔ اج ویکھو ساڈی حالت کی ہے، مسلمان دی حالت کی ہے۔ اج اسیاں نے جی مہنگائی بڑی ہو گئی ہے، پریشان، ہر بندہ ہی پریشان ہے، ہر گھر اندر 2 4 5 10 بندے بیمار نے۔ کدے سوچیا جے آخر انہاں پریشانیاں دی وجہ کی ہے؟ کدے سوچیا جے کہ انہاں پریشانیاں دی وجہ کی ہے تے انہاں پریشانیاں دا حل کی ہے؟ آؤ میں دساں، انہاں پریشانیاں دی جڑی سب تو وڈی وجہ ہے نا، وہ ہے اللہ پاک دی ذات نال شرک۔ کی ہے؟ اللہ پاک دی ذات نال شرک۔ اللہ پاک دی ذات نال اللہ دی زمین تے اللہ دا کھا کے، اللہ دا پہن کے، اللہ دی بنائی ہوئی جبینوں کسے ہو دے اگے چکا دینا، کیا یہ انصاف ہے؟ اے بولو، یہ انصاف ہے کہ بے انصافی ہے؟ بندہ اپنے باپ دے نام تو علاوہ کسے ہو دا نام صدائے، انصاف ہے؟ اب بولو، سسری سونگ گئی یہ کی ہویا جے بول دے نہیں جے؟ یہ انصاف ہے؟ یقیناً انصاف نہیں۔ لوگ کی آکھن گے کہ یار ویکھو یہ دی حالت، فلان دا بیٹا ہے، فلان دا بیٹا تے اپنا باپ بدلی پھردا ہے، پیو بدلی پھردا ہے۔ تے کی خیال لوگ یہ نہیں آندے بھی یہ آسمان والے رب دا بندہ ہے تے رب نو چھڑ کے جناب قبر دے سامنے لمحہ ہویا پیا ہے، ڈگیا پیا ہے، یہ اپنا رب بدلی پھردا ہے؟ لوگ انج نہ آنے ہون گے؟ اسلام تو قبل اور لوگوں کیسر و کسرا دے محلات اندر، انہاں دے درباراں اندر، شہنشاہاں دے درباراں اندر سجدے کیتے جاندے، لوگ سجدہ ریز ہویا کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک صحابی نے حضرت قیس بن سعد، سارے آنکھوں رضی اللہ تعالی عنہ، حضرت قیس بن سعد رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، ہیرا ایک شہر سی، ہا یا رے ہا، آنے کہ میں اس شہر اندر گیا تے میں ویکھیا لوگ اپنے بادشاہ نو سجدہ کر رہے ہیں۔ کی کر رہے ہیں؟ تے آنے نے میرے دل اندر خیال آیا کہ اے لوگ اپنے بادشاہ نو سجدہ کر رہے ہیں تے سانوں تا اللہ پاک نے بڑی شان والا، بڑی عزت والا، بڑے مقام والا نبی دیتا ہے، جیڑا نبیاں دا بھی سردار ہے، تے کیوں نہ اسی بھی اپنے نبی نو سجدہ کریے، اسی بھی اپنے نبی نو سجدہ کریے۔ حضرت قیس بن سعد رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، آنے نے میں نہ سوچاں دے اندر گم، کائنات دے امام نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اندر آیا تے میں آکے عرض کی تھی، میں آکے اللہ دے رسول جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی میں فلاں جناب بادشاہ دے جناب محل اندر گیا آوام، او دی جناب حکمرانی نو ویکھیا، رعایا نو ویکھیا، اونا لوگاں نو ویکھیا، آقا جی او اپنے بادشاہ نو سجدہ پہ کر دینے، کائنات
کائنات امام نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی میرے دل اندر خیال آیا ہے اللہ پاک نے تو بشیر بھی بنایا ہے نذیر بھی بنایا ہے رؤوف الرحیم بھی بنایا ہے وما ارسلناک الا رحمت للعالمین اللہ پاک نے تو رحمت عالم بھی بنایا ہے کائنات دے امام نبی جی اللہ پاک نے تو نبیاں دا سردار بنایا ہے ساڈا دل کردا ہے میرا دل کردا ہے آقا جی جویں انہاں اپنے بادشاہ نو سجدہ کیتا ہے آقا جی او دی نسبت تسی زیادہ عزت دے لائق ہو ساڈا دل کردا ہے آقا جی اسی بھی تانوں سجدہ کریے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا ارائیت لو مررت بقبری اکنت تسجد لہو میرے آقا علیہ السلام نے فرمایا آقا فرمانے نے کیس اگر میں دنیا تو چلا جاواں سادہ ترجمہ پنجابی زبان اندر میرے آقا علیہ السلام نے فرمایا کیس اگر میں دنیا تو چلا جاواں تسی میری قبر نو سجدہ تے نہیں کرو گے تسی میری قبر نو سجدہ کہ نہیں کرو گے اللہ اکبر کبیرہ ایک کون کہہ رہا ہے کائنات دا امام نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور دنیا دی زندگی اندر تے سجدہ دور دی گل ہے میرے نبی نو فکر پہ گیا آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت قیس نو آنے نے اگلے حدیث دے الفاظ سنیا جے آقا فرمانے نے قیس زندہ رہن دی تا دور دی بات ہے نا جتنی دیر میں زندہ رواں کیس جدوں میں دنیا تو چلا جاواں فلا تفعلو تسی ہرگز میری قبر دی اتے آ کے سجدہ نہ کرے آجے آج مسلمانوں میں تواڈے سامنے درد دل نال پیغام رکھنا چاہنا وا تیرے تے میرے ملک اندر اللہ دی ذات نال شرک ہو رہا ہے قبر تے سجدے مزاراں تے سجدے درباراں تے سجدے اللہ اکبر کبیرہ پھر اونا درباراں دی آمدن کروڑاں دے اندر خرباں دے اندر حکومت پاکستان دے اندر ملوث ہے محکمہ اوقاف بھی ملوث ہے اللہ اکبر کبیرہ جس اللہ دی زمین تے دنے بھی رب نال شرک ہوئے رات بھی شرک ہوئے صبح بھی شرک ہوئے شام بھی شرک ہوئے مینوں دسو نا اس اللہ دی زمین تے خیر کیویں آ سکدی ہے اس اللہ دی زمین تے برکت کیویں آ سکدی ہے اس اللہ دی زمین تے رحمت کیویں آ سکدی ہے میرے نبی تا بتاں نو توڑن واسطے آئے میرے نبی تا در در دے پجاریاں نو ایک در تے چکان واسطے آئے میرے نبی تا جناب بچیاں زندہ درگور ہوندیاں نو بچان واسطے آئے میرے نبی انسانیت دے حقوق لے کے آئے میرے پیغمبر علیہ السلام انہاں لوگاں نو رب دے بندے بنان واسطے آئے اسلام تو قبل کوئی عبد الشمسی کسے دا نام سورج دا بندہ کسے دا نام فلانے دا بندہ کسے دا نام فلانے دا بندہ میرے نبی نے فرمایا لوگو جنہیں نام رکھنا ہوئے او یا عبداللہ رکھے اللہ دا بندہ یا عبد الرحمن رکھے رحمان دا بندہ آقا علیہ السلام نے فرمایا لوگوں کوئی اپنے بیٹے دا نام اپنی بیٹی دا نام شرکیہ نام بھی نہ رکھے اللہ اکبر کبیرہ بلکہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے لعنت فرمائی ہے لعن اللہ الیہود والنصارى اللہ دے محبوب نبی آنے نے اللہ یہودیاں تے لعنت فرمائے اللہ عیسائیاں تے لعنت فرمائے کیوں جنہاں اپنے نبیاں دیاں قبرانوں پوجا گا بنا لے جنہاں اپنے نبیاں دیاں قبرانوں اور بول دے نہیں ہے جے پرچہ ہونا جے تھے بھیگتے ہونا جے تو انہوں کہتا ڈاک جے بولو جنہاں اپنے نبیاں دیا قبرانوں
پوجا گاہ بنا لے آئے. اللہ اکبر کبیرہ. تے میرے نبی نے فرمایا لوگوں میں تہاڈا نبی تہانوں وصیت پیا کرنا وا میرے صحابہ او صحابہ کرام دی جماعت میں تہانوں وصیت پیا کرنا وا میرے جان تو بعد میری قبر نو تسی سجدہ گانا بنایا جے پوجا گانا بنایا جے عبادت گانا بنایا جے. اللہ اکبر کبیرہ. بلکہ آسمان والے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آسمان والے رب دے سامنے ہاتھ چک لے تے آقا نے اللہ میری قبر نو محفوظ فرما لیں اللہ میری قبر نو عبادت گانا بنن دیں اللہ میں تیرا نبی تیرے سامنے التجا کرنا وا استدا کرنا وا اپیل کرنا وا اللہ میری قبر نو محفوظ کر لیں کتے میری امت دے لوگ میری قبر تے بھی انج سجدے نہ کرن جویں یہودیاں تے عیسائیاں نے اپنے نبیاں دیاں قبراں نو پوجا گاہ بنا کے سجدے شروع کیتے نے. نبی دی دعا نو اللہ قبول فرمایا نبی دی دعا نو اللہ قبول فرمایا تے وہابیاں نو اللہ حکمران بنایا بیت اللہ دی کنجی دے دیتی روضہ رسول دی اللہ چابی دے دیتی نوکری دے دیتی. اور لوگوں آج کسی دی جرت ہے وے کوئی روضہ رسول تے کھڑا ہو کے تے انج ڈگ پوے چھوٹے کھڑے نے جیڑا انج چوکدا ہے او پچھوں جناب کانڈ تے سٹ دینے تے نال آنے نے معبود کا فی السماء تیرا رب آسمان تے ظالمہ تو تھلے سجدے پیا کرنا ہے. اللہ اکبر کبیرہ. حضرات ذی وقار میں درد دل نال پیغام دینا چاہنا وا میری گل نو لوٹ کرو اے جڑے پاک پتن والے شہر فرید والے حضرت بابا فرید رحمت اللہ علیہ سارے کہہ دو رحمت اللہ اللہ دی قسم بابا ساڈا جے قبضہ ہونا کیتا جے بابا ساڈا جے قبضہ ہونا کیتا جے. اللہ اکبر کبیرہ. او بابے دے نام تے چندے کھان والے ہو ملوانے ہو بابے دے نام تے پیسے بٹورن والے ملوانے ہو میں تانوں دعوت دینا چاہنا وا کہ بابے دی سوانے حیات پڑھ کے دیکھو بابا عقیدہ توحید والا بابا جی عقیدہ ہے توحید والے. جاؤ پوری دنیا دے ملوانے انو میرا چیلنج ہے آؤ کوئی مولوی آئے میرے سامنے بات کرے بابا جی رحمت اللہ علیہ دی نماز دا طریقہ اگر او نماز دا طریقہ جو ساڈا طریقہ ہے بابے دی نماز دا طریقہ ہوئے اسی سچے تے جے بابے دی نماز دا طریقہ تیری نماز والا طریقہ ہو تو سچا. اللہ اکبر کبیرہ. بابے تے گل مکال ہے. اللہ اکبر کبیرہ. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو اللہ پاک دی ذات نال شرک نہیں کرنا. آقا اللہ دے سامنے دعا کی تھی اللہ محفوظ کر لے آئے اللہ محفوظ رکھے آئے. پھر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ السلام نو اللہ نے اتنا شان دیتا ہے اتنا مقام دیتا ہے اتنا حلم دیتا ہے اتنا حوصلہ دیتا ہے. ایک صحابیان نے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینے دی گلی اندر جا رہے سن تے ایک بندے نے آ کے نا میرے نبی دی چادر نو پھڑیا ہے پھڑ کے تے انج کھچا ماریا ہے تے نبی پاک علیہ السلام دے کندھے تے انج جناب او جڑا کپڑا سی او دے کھچن دی وجہ نال زخم ہو گیا ہے تے او بندہ میرے نبی نو کی آنا ہے آقا جی جڑا تواڈے کول مال آیا ہے دولت آئی ہے نا او دے اندر کچھ مینوں بھی حصہ دے چھڈو. تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تبسم فرمائی جا رہے نے آقا ہنسی جا رہے نے آقا مسکرائی جا رہے نے تے نالے میرے آقا اپنے صحابہ نوں آندے نے جو اے مانگدا ہے اینوں دے چھڈو جو اے مانگدا ہے اینوں. تے جتھے اسی جانے ہیں مال لے کے بکرے لے کے چھترے لے کے وچھے لے کے ککڑ لے کے انہاں قبر بنائی ہے تے قبر بنا کے تے نال ایک تالا جندا لایا ہے گلا رکھ کے نا گلا رکھیا ہے تے کسے گلے دے نال 2 تالے نے تے کسے نال 3 نے. اب بولو ایویں جے کہ نہیں
ਮੁੱਕਰ ਨਾ ਜਾਇਆ ਜੀ, ਇਵੇਂ ਗੱਲ ਹੈ ਕਿ ਗਲਤ ਹੈ। ਤੇ ਜਿਹੜਾ ਬਾਬਾ ਆਪਦੇ ਨੋਟਾਂ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਪੈਸਿਆਂ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਉਹਨੇ ਤੈਨੂੰ ਪੁੱਤਰ ਖੇ ਦੇਣਾ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਉਹ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਲੈ ਕੇ, ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਲੈ ਕੇ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਕੌਮ ਦਾ ਪੈਸਾ ਇਕੱਠਾ ਕਰਕੇ ਬਟੋਰ ਕੇ ਨਾਹਕ ਜ਼ੁਲਮੋ ਸਿਤਮ ਦੇ ਨਾਲ ਉਹਨੂੰ ਖਾ ਰਹੇ ਨੇ। ਸਾਡੀ ਕੌਮ ਨੂੰ ਸ਼ਊਰ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਇੱਕੋ ਕੰਮ ਤੇ ਉਹਨਾਂ ਲਾਇਆ ਹੈ, ਹਾਂਜੀ, ਕਿ ਇੱਥੇ ਆਓ, ਹਾਂਜੀ, ਚਾਦਰ ਲਓ, ਢੋਲ ਲਓ, ਹਾਂਜੀ, ਵਿੱਚ ਪੈਸੇ ਸੁੱਟਦੇ ਜਾਓ, ਜਾ ਕੇ ਬਾਬੇ ਦੀ ਚਾਦਰ ਜਿਹੜੀ ਹੈ ਕਬਰ ਉਹਦੇ ਚਾਦਰ ਸੁੱਟ ਕੇ ਆ ਜਾਓ। ਮੈਂ ਕਿਸੇ ਦੀ ਪਗੜੀ ਨਹੀਂ ਛਾੜ ਰਿਹਾ, ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹਨਾ, ਜਿਹੜੀ ਤੂੰ 5000 ਦੀ 10,000 ਦੀ ਚਾਦਰ ਕਬਰ ਤੇ ਪਾ ਕੇ ਆਉਣਾ ਹੈ, ਤੂੰ ਪਿਛਾਂਹ ਹਟਣਾ ਹੈ ਤੇ ਉਹ ਲਾ ਕੇ ਫਿਰ ਵੇਚ ਛੱਡਦੇ ਨੇ। ਉਹਦੇ ਨਾਲੋਂ ਬਿਹਤਰ ਹੈ ਬਾਬੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਚਾਦਰ ਪਾਉਣ ਨਾਲੋਂ ਕਿਸੇ ਬੇਵਾ ਦੇ ਸਰ ਤੇ ਦੁਪੱਟਾ ਪਾ ਦੇ, ਕਿਸੇ ਗਰੀਬ ਦੇ ਤਨ ਤੇ ਕਪੜਾ ਪਾ ਦੇ, आसमान वाला रब तेरे नाल राज़ी हो जाएगा। मेरे नबी ने पता की फरमाया है? आका फरमाया लोगों पक्की कब्र ना बनाओ। मुस्लिम की रवायत है, की फरमाया है? पक्की कब्र ना बनाओ। जिन्ने दरबार ने, जिन्ने मज़ार ने, कोई कच्ची कब्र नजर आउंदी जी? दसो। अच्छा, मैनू ना एक बंदे ने सवाल किया, मैं ये गल कर रहा सी किस जगह ते, आंदा मौल साहब जिस नबी का तुसीं सानू फरमान दस दिओ उहदी आप दी कब्र पक्की है। इदां ही मौल साहब जिस नबी का तुसीं सानू फरमान दस दिओ उहदी आप दी कब्र पक्की है। मैं क्या तू वेख के आए भी नबी दी कब्र पक्की है? तू वेख के आए? आना नहीं। मैं क्या चल वीज़ा कटवा, आपां दोवें चलीए। जे नबी दी कब्र होवे पक्की ते तेरे उम्रे दे पैसे देंगा मैं दिया, मैं देसा। ते जे पैगंबर इस्लाम दी कब्र होवे कच्ची ते मेरे उम्रे दे पैसे तू देसा। ते जे पैगंबर दी कब्र होवे पक्की तेरा मसलक, तेरी दावत मैं कबूल कर सा। ते जे मेरे नबी दी कब्र होवे कच्ची ते मेरा मसलक ते मेरी दावत नूं तू कबूल कर नहीं। हाँ ना, हाँ जी। मैं क्या जी, अल्लाह दे महबूब पैगंबर दी कब्र कच्ची है। जिस हुजरा ऐशा सिद्दीका दे अंदर पैगंबर दफन ने, उस हुजरे दियां दीवारां सिर्फ पक्कियां ने, अंदर जड़ी कब्र मुबारक है अज भी जाके देखो, नहीं तो गूगल दे उत्ते सर्च करके देखो, पैगंबर दी कब्र मुबारक कच्ची है। बल्कि बाद खबीसा पैगंबर दे जिस्म अतहर नूं चुरान दी कोशिश की है। इस वजह तो उन्होंने दीवारां नीचे तो लैके ऊपर तक पक्कियां कर छड़ियां ने। अल्लाह अकबर कबीरा। मेरे नबी दा जिस्म महफूज रह जाए, कब्र कच्ची है। और नबी दा खासा है वे मसला समझो कि पैगंबर जिस जगह ते फौत होवे, कोई भी नबी होवे, कोई भी रसूल होवे, वही उहदे मदफन की जगह होंदी है। नबी अलैहिस्सलाम फौत होए ने हुजरा ऐशा सिद्दीका अंदर, हुजरा पहले मौजूद है। हुजरा, अब बोलो, हुजरा पहले मौजूद है, बाद अंदर नहीं बनाया गया। हुजरा पहले मौजूद, पैगंबर बाद अंदर फौत होए। हुजरा ऐशा सिद्दीका अंदर रसूल रहमत नूं दफन किया गया है। अल्लाह अकबर कबीरा। अल्लाह के महबूब पैगंबर ने फरमाया लोगों पक्की कब्र ना बनाया। दूसरी बात, मेरे नबी ने फरमाया कब्र ते मुजावर बन के ना बैठे आजे, मुजावर बन के ना बैठे आजे। बल्कि एक हदीस के अल्फाज ने अल्लाह के महबूब नबी ने फरमाया जेड़ा बंदा कब्र ते मुजावर बन के बहिंदा है, कब्र ते मुजावर बन के बहिंदा है, अगर ਉਹਦੇ जिस्म ਦੇ ਉੱਤੇ ਅੱਗ ਦਾ ਅੰਗਾਰਾ ਰੱਖ ਦਿੱਤਾ ਜਾਏ, ਉਹਦੇ ਕੱਪੜੇ जल जान, सड़ जान, हत्ता के जिस्म भी जल, जिस्म के उत्ते भी ਉਹਦਾ अंगारा लग जाए, जो दर्द, जो तकलीफ ਉਹਨੂੰ उस वक्त महसूस होती है, हाँ जी, वो कम है इस बात नालों कि कब्र के उत्ते मुजावर बन के बैठे। ये बेहतर है कि वो जिस्म ते अग दा अंगारा लग जाए, ये बेहतर नहीं कि कब्र ते मुजावर बन के बैठे।
پھر نبی پاک علیہ السلام نے فرمایا قبر تے دیا نہ جلاؤ، قبر تے دیا سی کیسے مسلمان ہاں ہتھاں نال موم بتیاں لے کے جمعرات دی جمعرات ابے دی قبر تے لے جا کے اماں دی قبر تے لے جا کے موم بتیاں لا دینے ہیں، اوتھے دالاں سٹ کے آ جانے ہیں۔ اللہ اکبر کبیرہ، کدے سوچیا جے جڑے اسی یہ کام کرنے ہیں یہ پیغمبر دی سنت تو ثابت بھی نہیں ہے؟ نہیں۔ اور پھر عجیب صورتحال ہے، عجیب معاملہ ہے۔ اے تسی ویکھو جمعرات والے دن بساں ہی بساں ہوندیاں نے کھڑیاں ہوئیاں توڑ تک کمیر چنگی تے، ہاں جی لوگاں دی آمد و رفت ہوندی ہے، اونے بندے نہیں ہوندے جنیاں بڑیاں ہوندیاں نے، اونے بندے نہیں ہوندے جنیاں۔ تو اسلام کی کہہ رہے ہیں کہ کلی عورت کلی عورت کلی عورت، اگر کسی بھائی دے دل اندر کوئی اشغال ہوئے نماز جمعہ تو بعد میں انہوں سوال کریں انشاءاللہ میں جواب دے دیں گا، میری گفتگو سنو۔ کلی عورت بیت اللہ اندر حج کرنے واسطے جا سکتی؟ جیڑیاں آپ وارا ہوئیاں جارولیاں وچ جھاڑاں یاد شیران دے آئیاں تے یا لکمہ بگیاڑاں، انہیں بندے نہیں جنیاں عورتاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ پھر توبہ میرے اللہ میری توبہ، پھر بے حیائی بدکاری اور زناکاری دا او بازار گرم ہے کہ جس دی انتہا کوئی نہیں۔ پھر اسی آنے جی غربت آ گئی، بیماریاں آ گئیاں، او جس رب دی زمین تے رب نو چھڑ کے غیر نو پوجیا جائے، غیر واسطے نظروں سے نیاز ہوئے، رکوع ہوئے، سجدہ ہوئے، ہاں جی اس ملک اندر بے حیائی بے غیرتی جناب عروج تے ہوئے، اس ملک اندر پھر اللہ دی رحمت کیویں آ سکتی ہے؟ پتہ اسلام کی آندا ہے؟ اسلام کی آندا ہے؟ اسلام یہ آندا ہے کہ تسی کسی نے سلام لینا جی نا سلام تے انج بھی نہیں جے کرنا، انج بھی کرو گے تے بھی رب نال شرک جے، تے جے کسی دے سامنے کھڑے ہونا جے انج نہیں ہونا جے، انج بھی کسی دے سامنے کھڑے ہو گے تے یہ بھی کی ہے؟ یہ بھی شرک رب دی ذات نال۔ یہ ساری خوبیاں میرے اللہ دیاں، رکوع سجود قیام چکنا سجدہ کدے واسطے؟ للہ۔ کدے واسطے؟ صرف اللہ واسطے، اللہ دا خاصہ ہے۔ اپنی جبیناں نو صرف اللہ واسطے خاص کر لو۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کہہ گئے نے کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ میں نے دسو کیا کائنات دے امام نبی تو پہلے حضرت آدم دی قبر موجود نہیں سی؟ آقا اتھے سجدہ نہیں سی کر سکتے، صحابہ نو حکم نہیں سی دے سکتے، دیگر انبیاء دیاں قبراں موجود نہیں سن، نبی علیہ السلام انہوں نہیں سی کہہ سکتے طواف کرو۔ اللہ جانتا ہے ساڈی قوم قرآن تو دور ہے، پڑھیا ہی نہیں، کھولیا ہی نہیں، ویکھیا ہی نہیں کہ رب ساڈے نال کی تقاضا کردا ہے۔ جس دن تسی قرآن کھولیا نا قرآن تے ترجمہ شروع کر دیتا، اسی دن مولویاں دی دکانداری بند ہو جانی جی، اسی دن انہاں بابیاں دی دکانداری بند ہو جانی جی جدن تسی قرآن کھول لیا۔ یہ بھولی پالی قوم نو جھانسا دیتا ہویا ہے، ہاں جی، اور اس قوم نو لٹی جا رہے نے، مال بھی دا لٹی جا رہے نے، عزت بھی لٹی جا رہے نے، اور یہ بیچاری قوم انہوں سمجھ نہیں آتی کہ میں کرنا کی ہے۔ عبادت کی دے واسطے، رکوع و سجود کی دے واسطے؟ صرف اللہ واسطے۔ اللہ تو سوا کوئی تواڈے نفع نقصان دا مالک نہیں ہے۔ حدیث پاک دے الفاظ نے اگر اللہ دینا چاہے، اللہ ساری دنیا روکنا چاہے روک لے گی؟ بولو روک لے گی؟ ساری دنیا دے کفر نے زور لایا، نمرودیاں نے ابراہیم خلیل اللہ نو چکھا اندر سٹ کے 6 مہینے تک بالن جمع کیتا، چکھا اندر سٹیا، اللہ اکبر کبیرہ۔ تے ابراہیم دے جڑے جسم تے وال سی اللہ انہاں والاں نو بھی محفوظ رکھیا، انہوں بھی اگ نے جناب ضرب نہیں دیتی، انہوں بھی اگ نے ساڑیا نہیں۔ ساری دنیا مارن والی سی، رب بچایا کہ نہیں بچایا؟ ہاں جی۔ تے ابرا
بیت اللہ نو ٹان واسطے آیا رب دا باغی اللہ ایڈیاں چڑیاں نے جنہوں ابابیل کیا جاتا ہے نکیاں نکیاں اللہ حکم دیتا ہے کنے کو انہوں نے پیروں کے اندر منہ کے اندر کنے کینکر جمع ہوئے ہون گے انہیں آسمان تو سٹیا ہے اللہ نیست و نابود کر چھڑیا ہویا یا نہیں ہویا نمرود رب دا باغی ہے رب دا باغی اپنے آپ نو خدا کو ہون والا اپنے آپ نو رب کو ہون والا اللہ نے مچھر نو حکم دیتا ہے ناک وڑ جا وڑ گیا روز 100 چھتر صبح تے 100 شامی پیندے یا نہیں پیندے اللہ مروائے یا نہیں مروائے تے جیڑا رب اتنی قدرت تے طاقت رکھدا ہے پھر بولو یہ ساریاں عبادات کیدے واسطے نے اس اللہ واسطے نے جس اللہ دے کول اتنی طاقت ہے قوت ہے اور آپ اتنا سپر پاور ہے اپنی ساری قولی فعلی مالی بدنی عبادت اس اللہ واسطے کر لو اور اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دسیا ہوا وظیفہ یاد کر لو جڑا بندہ یہ پڑھتا ہے صبح فجر دی نماز تو بعد حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وہو رب العرش العظیم 7 واری کنی مرتبہ لمبا چوڑا پروگرام نہیں کنی مرتبہ 7 واری اللہ ساری دنیا دے اندروں اللہ اس بندے دے جتنے معاملات نے اللہ تعالیٰ اس بندے واسطے کافی ہو جاندے نے اللہ پاک مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے صحابہ جیسا ایمان ویسا جذبہ بالعمل عطا فرمائے